من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اوے بچیو ادھر آ جاؤ واپس، تسی این پرا جان دے ہو جی میں روٹی کھل گئی ادھر ٹینٹ لگے ہیں، خبردار ادھر جاؤ تے۔ بسم اللہ الرحمن الرحیم اتل ما اوحی الیک من الکتاب اتل ما اوحی الیک من الکتاب اتل ما اوحی الیک من الکتاب، تلاوت کرو اے نبی صلی اللہ علیہ وسلم اساں جو تواڈے ول وحی کر دیتی ہے قرآن پاک دی شکل دے اندر۔ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ برادران اسلام، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے خاص ہے۔ لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خیر الورا، صدر العلا، شمس الضحیٰ، بدر الدجا، صاحب کعبہ قوسین او ادنا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ تے بے شمار اور لاتعداد درود و سلام تو بعد، واجب القدر، واجب الاحترام، معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، ماہ مقدس، ماہ منور، ماہ سیام، ماہ قرآن، ماہ رمضان المبارک، جس دا پہلا اشرا اپنی منزل دی طرف رواں دویں، جس دا اج دوسرا خطبہ جمعۃ المبارک ہے، جس دے اندر تسی احباب بڑے ذوق اور شوق دے نال مرد و خواتین اللہ دے گھر دے اندر حاضر ہو۔ میری دلی دعا ہے کہ اللہ ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور قیامت والے دن ذریعہ نجات بنائے۔ تو صاحب اور عزیز ساتھیو، اج دا میرا موضوع ہے حقوق قرآن۔ میں اشتہار دے موضوع تو ہٹ کے ماواں بہناں دی پرزور فرمائش تے موضوع بدل کے یہ موضوع تجوید دیتا ہے حقوق قرآن۔ اللہ دے حضور دعا ہے اللہ مینوں اور تانوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ چونکہ قرآن پاک دا رمضان دے مہینے نال خاص تعلق ہے، رمضان دا اور قرآن دا آپس دی اندر گہرا تعلق ہے۔ اللہ پاک نے قرآن پاک نو نازل کیتا ہے تو اس پیارے برکت والے مہینے رمضان دے اندر نازل کیتا ہے، اور اس قرآن پاک نو نازل کرن تو بعد اللہ پاک نے کچھ ایدے حقوق بھی رکھے نے۔ قرآن پاک دے حقوق جڑے ساڑے ذمے نے
وہ 5 قسم دے نے. بولو کنے قسم دے؟ قرآن دے کنے حقوق نے؟ پھر آکھو کنے حقوق نے؟ 5 حقوق نے. اج دے پورے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ یہ 5 حقوقاں دی نشاندہی بھی کرنی ہے اور انشاءاللہ تانوں ذہن نشین بھی کرانے نے اور دعا میں کردیاں جانا ہے کہ اللہ پاک سانوں رمضان دا بھی احترام کرن دی توفیق عطا فرمائے اور قرآن پاک دا بھی احترام کر کے اے دے حقوق ادا کرن دی مولا توفیق عطا فرمائے. تو قرآن پاک دے 5 حقوق کیڑے کیڑے نے؟ پہلا حق اے وے کہ قرآن پاک تے ایمان لے آندا جائے. دوسرا حق اے وے کہ قرآن پاک دی تلاوت کیتی جائے. تیسرا حق اے وے کہ قرآن پاک تے عمل کیتا جائے. چوتھا حق اے وے کہ قرآن پاک دی تبلیغ کیتی جائے. اور 5واں حق اے وے کہ قرآن پاک نو نافذ کیتا جائے. اے 5 حقوق نے. انہاں وچوں پہلا حق او دی نشاندہی، او دی جیڑا پہچان قرآن اور حدیث دی روشنی اندر تواڈے سامنے بیان کردہ جاواں تے گل میں اپنی اگے چلاواں. قرآن پاک دا پہلا حق اے وے کہ قرآن تے ایمان لے آندا جائے. قرآن تے ایمان لے آندا جائے. کی مطلب؟ کہ قرآن تے اے بندے دا ایمان ہووے ہر مومن مسلمان دا کہ اے جڑی کتاب ہے اینو اتارن والی ذات رب العالمین دیے. اینو لے کے آن والا جبریل امین ہے. جنہ شہراں دی اندر نازل ہوئی ہے وہ شہر ہدی للعالمین نے. جس مصطفیٰ تے یہ کتاب نازل ہوئی ہے وہ مصطفیٰ رحمت للعالمین نے. تے جیڑی کتاب نازل ہوئی ہے وہ ذکر للعالمین ہے. اے بندے دا ایمان ہوئے کہ اللہ دی کتاب ہے، اللہ دا قرآن ہے، اللہ دا کلام ہے اور سچی تے سچی کتاب ہے. اے دے اندر شک کوئی نہیں. اسے واسطے اللہ نے قرآن دا آغاز کیتا ہے تے اسے بات تو کیتا ہے لو محبت نل پیار نل درد دل نل قرآن سن لو. قرآن سن کے تے اپنے سینیاں نو قرآن دی روشنی نل عطر نل منور کر لو. اللہ فرماندے نے الف لام میم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اللہ فرماندے نے دنیا دیو لوگو ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. تو اے بند کر چھڑیا اتلا بند کرنا تے باہر والا چلتا رہنا. کالی مشین بند کر دے چٹی چلا دے کوئی حال نہیں تیرا یار. ذالک الکتاب بس ٹھیک ہے. لا ریب فیہ اللہ فرماندے نے کتاب ایسی ہے جدے وچ شک کوئی نہیں. اے ہر مسلمان دا اے یقین اور ایمان ہونا چاہیے. قرآن دا پہلا حق ہے قرآن تے ایمان لے آندا جائے کہ قرآن سچی کتاب ہے، سچی کتاب ہے. لا ریب فیہ اس کے اندر کسے قسم دا شک کوئی نہیں. ھدی للمتقین فرمایا اے لوگاں واسطے ہدایت دا ذریعہ ہے. متقی لوگاں واسطے پتہ لگا کہ قرآن دے اندر شک کوئی نہیں. دنیا دے اندر ہور بھی کتاباں نے، دنیا دے اندر بڑیاں بڑیاں کتاباں نے، دنیا دے اندر لا تعداد بے شمار کتاباں نے، لیکن کسے کتاب دے اندر گارنٹی کوئی نہیں. کسے کتاب دے اندر جڑا جناب کوئی اس بات دی گارنٹی کوئی نہیں کہ سچی ہے، اے دے اندر شک کوئی نہیں، اے لا ریب بے عیب ہے. لیکن میں صدقے قربان جاواں جدوں قرآن دی واری آئی اللہ نے قرآن دے پہلے سپارے دی اندر پہلی آیت دی اندر ہی اللہ نے اس بات نو بیان کر کے دس دیتا. فرمایا دنیا جہان دے لوگو دنیا دیاں بھی بڑیاں کتاباں نے. کتاباں دے مصنفین اپنی کتاباں لکھ دے نے او دے شروع تے یا آخر تے اے بات لکھن تے مجبور ہوندے نے کہ ساڈی کتاب دی اندر اگر کوئی غلطی ہوے، کوتاہی ہوے، شک ہوے،
ہوئے شبہ ہوئے وہ سانو دسیا جے تاکہ اسی یہ تصحیح کریے یہ درستی کریے. لیکن اے بھی تے رب دی کتاب ہے جنہوں رب نے نازل کر کے پہلے صفحے دی اندر ہی اس بات دا اعلان کر دیتا. فرمایا دنیا جہان دی لوگوں کسے دنیا دے وڈے لکھے امام دی ایک لکھی کتاب غلط ہو سکتی ہے, کسے مفتی دے فتوے دی اندر شک ہو سکتا ہے, کسے ادیب دی لکھی کتاب غلط ہو سکتی ہے, لیکن جیڑا قرآن میں نازل کیتا ہے, جیڑی کتاب میں رب نے نازل کیتی ہے, اس کتاب دی اندر نہ شک ہو سکتا ہے نہ غلطی ہو سکتی ہے. اے بندے دا ایمان ہونا چاہیے پہلا حق ہے قرآن دا کہ قرآن وچ شک کوئی نہیں, قرآن وچ عیب کوئی نہیں, قرآن وچ نقص کوئی نہیں. اے رب دی منزل من اللہ کتاب ہے. قرآن دا ایک دوسرا مقام والذین یؤمنون بالغیب والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون. فرمایا او لوگ جڑے ایمان لے آندے نے کی کردے نے, ایمان لے آندے نے بما انزل الیک, جیڑی کتاب اساں نے تواڈے تے نازل کر دیتی ہے یعنی محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے جیڑی کتاب اساں نازل کر دیتی ہے اے دے تے ایمان لے آندے نے. سبحان اللہ سبحان اللہ. انہاں لوگاں دی بھی شان رب بیان کردے نے جڑے قرآن تے ایمان لے آن والے نے. قرآن دا ایک ہور مقام صرف لوگ عام ہی ایمان نہیں لے آندے بلکہ اللہ دے رسول بھی یہ تے ایمان لے آندے نے. تسا کہنا کتھے لکھی ہے؟ سورہ بقرہ دی آخری آیت پڑھ لو. اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر. ترجمہ کی ہے, ترجمہ اپنی چولیاں دی زینت کر لو. فرمایا آمن الرسول, آمن الرسول. پڑھ دے تسی روز ہو لیکن تو یہ ترجمے تے کدی غور کرو. آمن الرسول, فرمایا رسول بھی ایمان لے آندے نے بما انزل الیہ من ربہ والمؤمنون. فرمایا جو اساں انہاں تے نازل کر دیتی ہے یعنی جڑیاں کتاباں اساں انہاں تے نازل کر دیتیاں نے اور رسول بھی یہ تے ایمان لے آندے نے. کل آمن باللہ, فرمایا تے سارے ایمان والے اے بھی ایمان لے آندے نے. کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ. فرمایا سارے لوگ اللہ تے بھی ایمان لے آندے نے تے او دے فرشتیاں تے بھی ایمان لے آندے نے. وکتبہ, او دیاں کتاباں تے بھی ایمان لے آندے نے. ورسلہ, او دے رسولاں تے بھی ایمان لے آندے نے. لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر. پتہ لگا کہ عام بندے تے قرآن تے ایمان لے آندے ہی نے, رب دے رسول بھی قرآن تے ایمان لے آندے نے. پتہ لگا کہ قرآن دا پہلا حق اے وے کہ قرآن تے ایمان لے آندا جائے, قرآن تے ایمان لے آندا جائے کہ قرآن سچی کتاب ہے. پھر جنہ لوگاں تے قرآن تے ایمان لے آندا ہے نا انہاں پھر جناب ایمان لے آ کے وکھایا ہے. ویکھ لے وقت دے بہت بڑے امام محدث شاہ ولی اللہ محدث دہلوی سب کہو رحمت اللہ, پھر رکھو رحمت اللہ, رحمت اللہ علیہ. شاہ محدث دہلوی رحمت اللہ علیہ, انہاں دا ایک عیسائی پادری نال مبالہ ہو گیا, مناظرہ ہو گیا. عیسائی پادری کہنے لگا کہ ساڈی کتاب جڑی ہے نا وہ سچی ہے, انجیل سچی ہے.
ਤੇ ਸ਼ਾਹ ਵਲੀਉੱਲਾ ਮੁਹੱਦਸ ਦੇਲਵੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਡੀ ਕਿਤਾਬ ਕੁਰਾਨ ਸੱਚੀ ਕਿਤਾਬ ਹੈ। ईसाई आंदा मेरी किताब सच्ची है, तो शाह साहब कहन लगे कि साड़ी मेरी किताब जिहड़ी वो कुरान सच्ची किताब है। तो इन्हां दा आपस में मुबाला होया, कहन लगा जी फैसला इंज होएगा कि तुसी भी अपनी किताब नूं अग विच सुट दिओ ते असी भी अपनी किताब नूं अग विच सुट दिंदे हां। ते जिहदी किताब जल जाएगी वो झूठा होएगा, ते जिहदी किताब बच जाएगी वो सच्चा होएगा। ते शाह वलीउल्लाह मुहद्दस देलवी रहमतुल्लाह अलैह फरमांदे ने वो एक गल ऐ की हुई, इंज तो नहीं ना फैसला होएगा। फैसला तो इंज होएगा तू अपनी किताब फड़ के अपने सीने नाल ला लै ते मैं अपनी किताब फड़ के अपने सीने नाल ला लैना वा, ते असी दोवें ही अग विच छाल मार देने आ। जेड़ा सच्चा होएगा सने किताब दे बच जाएगा, जेड़ा झूठा होएगा सने किताब दे ही सड़ जाएगा। तो ये ईसाई पादरी सी, ये अपनी किताब नूं जनाब जेड़ा अपनी किताब ते कोई ऐसा कैमिकल लगा के आया सी जिहदी वजह तो अग नहीं सी साड़दी। कहन लगा नहीं इंज नहीं हो सकता शाह जी, अगर मैनू पता होंदा तुहाडे वर्गे बंदे दुनिया ते जिंदा ने, मैं जिवें अपनी किताब ते जेड़ा कैमिकल लगा के आया मैं अपने जिस्म ते भी ला के आउंदा, लेकिन मैं ये काम करने वास्ते तैयार नहीं। उत्थे फैसला हो गया कि तेरी किताब फिर सच्ची नहीं, तेरा मजहब सच्चा नहीं, मजहब इस्लाम सच्चा ते रब दा कुरान सच्चा है। सुभान है, वे ईमान दी गल है, कुरान ते ईमान दी गल है। जिन्हां दा कुरान ते ईमान आ जाए फिर उन्हां नूं यकीन हो जाता है ना कुरान सड़ेगा ना कुरान नूं मनन वाला सड़ेगा। ऐन शाह वलीउल्लाह मुहद्दस देलवी जिन्हां कुरान ते ईमान ले आंदा। एक होर इमाम दी गल सुनावा, इन्हां दा नाम है हजरत इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह। बड़े वड्डे इमाम इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह। इन्हां दे वक़्त विच एक बादशाह उन्हें ऐलान कर दिता है, कहन लगा कि कुरान जेड़ा ये अल्लाह दा कलाम नहीं, ये मखलूक दा कलाम है। तो इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह मैदान अमल विच निकले, कहन लगे ओ बादशाह तू आना कुरान रब दा कलाम नहीं, मैं ना कुरान रब दा कलाम है। अल कुरानो कलामुल्लाह, अल कुरानो कलामुल्लाह, कुरान अल्लाह दा कलाम है, गैर मखलूकन, ये किसी मखलूक दा कलाम नहीं बल्कि अर्शां वाले रब दा कलाम है। तो बादशाह नूं पता लगा, कहन लगा अच्छा इमाम नूं गिरफ्तार किया जाए। हजरत इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह नूं गिरफ्तार कर लिया गया, जेल विच बंद कर दिता गया। तो बादशाह आंदा इमाम अपनी गल तो बाज आ जा, नहीं तो असीं तेनूं कोड़े मारांगे। इमाम अहमद बिन हंबल फरमाते ने मेरा कुरान ते ईमान है। की आख्या? मेरा कुरान ते ईमान है। गल ईमान दी है। पहला हक कुरान दा है वे कि कुरान ते ईमान ले आंदा जाए। उन्हां लोकां ईमान लिया के वखा दिता है। साडा ईमान ते कदम कदम ते डोल जांदा फिर जांदा है, असीं ते डर जाने ते कंब जाने आ, साडे ईमान विच शक हो जांदा है। ना ना ना, ईमान इंज दा लिया जिवें दा इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह ने कुरान ते ईमान ले आंदा। आखिया कुरान अल्लाह दा कलाम है, मखलूक दा कलाम नहीं। बादशाह कहन लगा अच्छा, जेल दे जल्लादां नूं हुक्म दिता इमाम अहमद बिन हंबल नूं लिटा के 100 कोड़े मारे जान। जनाब इमाम अहमद बिन हंबल नूं कोड़े मारन लग पे। 100 कोड़ा रोज़ वजदा है। तो इमाम अहमद बिन हंबल फिर आंदे ने अल कुरान कलामुल्लाह, ओ लोगो कुरान अल्लाह दा कलाम है, कुरान अल्लाह दा कलाम है। रोज़ाना कोड़े वजदे ने, लेकिन इमाम अहमद बिन हंबल अपनी गल तो बाज नहीं आउंदे। तो एक दिन ना जेल के अंदर एक डाकू नाल मुलाकात हुई। डाकू कहन लगा इमाम साहब तुसी ते बड़े चंगे लगदे हो, तो तुसी जेल विच क्यों आए हो? इमाम अहमद बिन हंबल फरमाते ने बादशाह आंदा कुरान अल्लाह दा कलाम नहीं, मैं ऐलान किया कि कुरान अल्लाह दा कलाम है। तो डाकू कहन लगा इमाम साहब तुसी ते सच्चे हो, सच्चे हो कि तुसी जेल विच आए हो? पता लगा जरूरी नहीं कि बंदा गलत हो के जेल विच जांदा है, कदी कदी सच्चियां नूं भी जेल विच जाना पैंदा है,
کدی کدی قرآن والوں بھی جیل وچ جانا پیندا ہے، تے نبیاں دی سنت ہے۔ امام احمد بن حنبل فرماندے نے میرا ایک قصور تے جرم ہے۔ ڈاکو کہن لگا امام صاحب ویکھو میں ڈاکو ہاں، میں ڈاکا مارنا تے میں جیل وچ آنا، مار کھانا، میں جناب مقدمہ بھگتنا، پھر چھٹ جانا، جا کے پھر میں ڈاکا مارنا، پھر آنا، پھر میں چھٹنا، پھر ڈاکا مارنا۔ کہن لگا امام صاحب میں ڈاکو ہو کے ویکھو میں مار کھانا پھر بھی میں باز نہیں آؤندا۔ او امام صاحب تسی تے سچے ہو، تسی حق تے ہو، ویکھیا جے تسی نہ کتے ڈر جایا جے، کتے ڈگمگا نہ جایا جے، کتے اپنے موقف وچ ہل نہ جایا جے، اپنے گل تو پیچھے نہ ہٹ جایا جے۔ امام احمد بن حنبل فرماندے نے پہلے تے میں تھوڑا جہا ڈر گیا سا، لیکن ڈاکو نے گل کیتی میرا ایمان ہور پکا ہو گیا، میرا ایمان قرآن تے ہور مضبوط ہو گیا، میں ہور اونچی اونچی نعرہ مارن لگ پیا، القرآن و کلام اللہ، القرآن و کلام اللہ، قرآن اللہ دا کلام ہے۔ بادشاہ روزانہ کوڑے برساندہ، ایک دن بادشاہ کہنے لگا او امام تو ایڈا جو سچا ہے تے تیرے مگر کوئی نہیں آندا، تیرے مگر کوئی نہیں آندا، تو ایڈا ہی سچا تے امام احمد بن حنبل فرماندے نے بادشاہ گل اے میں حق تے واں، حق والیاں دا ساتھ کوئی کوئی دیندا ہے، کی آکھیا حق والیاں دا ساتھ کوئی کوئی دیندا ہے، تے نال اے گل کیتی ایک گل سن لے بادشاہ اے تے فیصلے اس دن ہون گے جدوں جنازے اٹھن گے، فیصلے اس دن ہون گے جدوں جنازے اٹھن گے، پھر پتہ لگے گا سچا کون ہے تے جھوٹا کون ہے۔ امام احمد بن حنبل کوڑے کھاندے کھاندے قرآن تے ایمان دا اعلان کردے کردے جیل دے اندر ہی فوت ہو جاندے نے، شہید ہو جاندے نے۔ پھر جس وقت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا جنازہ اٹھدا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے بغداد دیاں گلیاں بھی پریاں نے، بغداد دے بازار بھی پرے نے، بغداد دیاں سڑکاں بھی پریاں نے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے جنازے وچ اننے لوگ شامل ہوئے نے کہ یہودی عیسائی جڑے نے اس وقت دے 100 اس وقت تے جناب اس وقت تے 10,000 یہودی تے عیسائی جڑے نے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا جنازہ ویکھ کے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے ہیں۔ امام احمد بن حنبل دا جنازہ ویکھ کے 10,000 یہودی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ پھر فیصلے ہوئے جنازے تے سچا کون ہے تے جھوٹا کون ہے، پتہ لگا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ایسی دنیا تے ہستی گزرے نے جنہ قرآن تے ایمان لیا کے ڈٹ کے وکھا دیتا ہے۔ اللہ سانوں بھی قرآن تے ایویں دا ایمان لے آن دی توفیق عطا فرما۔ تو پروانے ہو قرآن دیو، قرآن دا پہلا حق ایوے کہ قرآن تے ایمان لے آندہ جائے۔ قرآن سچی کتاب ہے، قرآن سچی کتاب ہے، قرآن لا ریب کتاب ہے، قرآن بے عیب کتاب ہے۔ کوئی دنیا دی کتاب تے کوئی شک وہ دیتے پاک نہیں ہو سکتا، شک ہو سکتا ہے، لیکن صرف قرآن ایک ایسی کتاب ہے جدے وچ شک ہو سکتا نہیں ہو سکتا۔ نمبر 2 دوسرا حق قرآن دا، دوسرا حق قرآن دا اے وے کہ قرآن دی تلاوت کیتی جائے، قرآن دی اور روزے داروں بولو قرآن دی تلاوت کیتی جائے، قرآن نو پڑھیا جائے۔ اور قرآن دا تے معنی ہی اے وے، قرآن دا تے معنی ہی اے وے۔ کدی تو سوچے ہے کہ قرآن اے دا معنی کی ہے؟ قرآن مجید، قرآن شریف، قرآن حمید اے دا معنی کی ہے؟ اور قرآن دا معنی پڑھنا، قرآن دا معنی تلاوت کرنا، اور قرآن دا معنی ہی پڑھنا ہے، اور قرآن دا معنی ہی تلاوت کرنا ہے۔ اسے واسطے اللہ فرماندے نے اتل ما اوحی الیک من الکتاب، اللہ فرماندے نے میرے محبوبہ تلاوت کر، قرآن پڑھ، قرآن دی تلاوت کر۔ ما اوحی الیک من الکتاب، جیڑا قرآن اساں نے تواڈے سینے تے نازل کر دیتا ہے، محبوبہ اینو پڑھو، اے دی تلاوت کرو۔ اللہ حکم دے رہے نے اپنے محبوب نو۔ قرآن دا دوسرا مقام وَاتْلُ مَا أُوحِیَ إِلَیْکَ مِنْ کِتَابِ رَبِّکَ لَا مُبَدِّلَ لِکَلِمَاتِہِ وَلَنْ أَجِدَ مِنْ دُونِهِ مُلْتَحَدًا۔ آکھو سبحان اللہ۔
اللہ فرماندے نے وَاتْلُ مَا أُوحِیَ إِلَيْکَ مِنْ کِتَابِ رَبِّکَ، میرے محبوبہ قرآن دا دوسرا حق ایوے کہ قرآن دی تلاوت کیتی جائے۔ میرے محبوبہ تو بھی تلاوت کر، میرے محبوبہ تو بھی قرآن پڑھ۔ کیسا منظر ہوئے گا، قرآن میرے نبی دے نازل ہوندہ ہوئے گا تے میرا نبی اپنی زبان تو قرآن دی تلاوت کردہ ہوئے گا۔ وہ منظر کیسا ہوئے گا جدو جبریل قرآن لے کے میرے نبی دے سینہ انور تے اتردہ ہوئے گا تے میرے نبی اپنی زبان تو قرآن پڑھ دے ہونگے۔ عرشاں تو اللہ فرمان دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ فرماندے نے میرے محبوبہ مزمل دی چادر لین والیا، کالی کملی والیا، قم اللیل الا قلیلا۔ میرے نبی تے قرآن نازل ہویا، میرے نبی قرآن پاک دی تلاوت کرن لگ پہ، پڑھن لگ پہ، کیونکہ پتا سی کہ قرآن دا حق ہے قرآن نو پڑھنا، قرآن دی تلاوت کرنا۔ ہون میرے نبی کھلون لگ پہ مسلے دے، میرے آقا جماعت کران دے پھر بھی قرآن دی تلاوت کر دے، میرے نبی نفل پڑھ دے پھر بھی قرآن دی تلاوت کر دے، میرے نبی تراویاں پڑھان دے پھر بھی میرے نبی قرآن دی تلاوت کر دے، میرے نبی تہجد پڑھ دے پھر بھی میرے نبی قرآن دی تلاوت کر دے۔ ایڈا ایڈا لمبا قیام میرے نبی کر دے، لمبے قیام دے اندر قرآن دیاں سورتاں پڑھ دے جاندے، قرآن دے سپاریاں دے سپارے پڑھ دے جاندے۔ اماں جی فرما دیاں نے نبی پاک ایڈا ایڈا لمبا قیام کر دے کہ آپ دے قدم مبارک جڑے نے سج جاندے، ورم پہ جاندہ۔ میرے نبی ساری ساری رات قرآن پڑھن لگ پے تے اللہ نے فرمایا میرے محبوبہ قم اللیل الا قلیلا، سونے محبوبہ رات نو اٹھیا کر مگر تھوڑا اٹھیا کر، او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ فرمایا میرے محبوبہ ادھی رات اٹھ لیا کر یا پچھلے پیر اٹھ پیا کر تے قرآن دی تلاوت ترتیل نہ کریا کر، ورتل القرآن ترتیلا، قرآن نو سونی آواز نال پڑھیا کر۔ کی آکھیا؟ قرآن نو سونی آواز نال پڑھیا کر۔ تے پھر میرے نبی قرآن پڑھ دے نے سبحان اللہ سبحان اللہ تے پیر سوج جاندے نے تے بابا جی نقشہ کھچ دے نے، آندے نے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سوج جاون، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون۔ او انسانہ قلعہ اسلام دیا بس یا سچے کھبے آن والیا، کتاب و سنت دیا پروانیا، اس نبی دا کلمہ پڑھن والیا اور عشق رسول تے محبت رسول دا دعویٰ کرن والیا، آج تینوں 8 تراویاں پڑھنیاں بھی نصیب کوئی نہیں، آج تینوں ایک سپارہ سننا نصیب کوئی نہیں۔ جس نبی دا محبت دا تو دعویٰ کرنا ہے اس نبی دے قدم سوچ جاندے سن قرآن پڑھ پڑھ کے۔ اللہ اللہ، آج اسی ایک سفارہ نہ تراویاں پڑھ سکیے تے سن سکیے، کتھے جائے گی ساڑی محبت دا دعویٰ؟ ساڑا قرآن تے ایمان کی میں دا، اسی قرآن کنہ کو پڑھنے ہیں تے ساڑا نبی کنہ کو پڑھ دا۔ کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے، پیغمبر مقتدی ہون امامت اے ہو جئی ہوئے، جیڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، لیاقت اے ہو جئی ہوئے، لکھن دشمن بھی تعریفاں، لیاقت اے ہو جئی ہوئے، پیغمبر مقتدی ہون امامت اے ہو جئی ہوئے۔ میرے نبی دے قدم سوچ جاندے قرآن پڑھ دے
تلاوت کر دے میرے آقا تے نال پھر میرے آقا پڑھ دے بھی نے حکم بھی فرماندے نے آپ فرماندے نے اقرأ القرآن دنیا دیو لوگو میری امت دیو لوگو اقرأ القرآن تسی بھی قرآن پڑھیا کرو قرآن دی تلاوت کریا کرو فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ آپ فرماندے نے قیامت والا دن ہوئے گا قرآن اپنے پڑھن والیاں دی سفارش کردہ ہوئے گا اللہ دے دربار وچ رمضان بھی سفارش کرے گا تے رب دا قرآن بھی سفارش کرے گا اور قرآن پڑھن والے ہو قرآن نال محبت جوڑن والے ہو دن رات قرآن دی تلاوت کرن والے ہو قرآن نو اپنے سینے دا زیور بنان والے ہو قیامت والے دن تہاڈی خوش نصیبی یہ ہوئے گی کہ اللہ دے دربار دے اندر رب دا قرآن تہاڈی سفارش کردہ ہوئے گا اللہ سانو قرآن دی سفارش نصیب فرما دے قرآن سفارش کردہ ہوئے گا فرمایا پڑھیا کرو سفارش قرآن کرے گا دوسری حدیث فرمایا من کرا حرف من کتاب اللہ جڑا قرآن دا ایک حرف پڑھے گا فَلَهُ بِهِ حَسَنَةٌ اللہ ایک حرف دے بدلے وچ ایک نیکی عطا کر دیں گے وَالْحَسَنَةُ بِعَشْرِ أَمْثَالِهَا ایک نیکی دا ثواب 10 نیکیاں دے برابر ہے فرمایا الف لام میم ایک حرف نہیں بلکہ الف تے لام تے میم علیحدہ علیحدہ ایک حرف نے جیڑا بندہ اپنی زبان تو الف لام میم ادا کر دے گا عرش والا انہوں 3 نیکیاں دا ثواب عطا کر دے گا اور سجنا عام دنوں دی گل ہے عام دنوں دی تے قرآن رمضان وچ پڑھیا جائے رمضان وچ ایک نیکی دا ثواب 700 نیکیاں دے برابر ہے اگر تو رمضان وچ زیادہ قرآن پڑھیں گا تے سنے گا تیریاں نیکیاں وچ بھی زیادہ اضافہ ہوئے گا تے قیامت والے دن قرآن دی صفات دا حقدار بھی بن جائے گا ایک ایک حرفوں دے دے اللہ بابا جی محمد حسین شیخ پوری دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں تے جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی تے اگلی گل میری مائیں بہنیں میں تیری فرمائش تے موضوع رکھی ہے کھول کے کن سن لے میری یہ پہنانی کھول کے کن سن لے میری یہ پہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ تو لینا نی تو اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی شاید اج کل موت سر اتے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی میری یہ مائیں بہنیں قرآن پڑھیا کر صرف اے نہیں کہ قرآن خرید لیا قرآن بازاروں خرید لیا او دیتے غلاف سونا چاڑ لیا اللہ قسم دی خوشبو نال معطر کر لیا ودیا قسم دے شو کیس وچ سجا دیتا اے سمجھیا کہ قرآن دا حق ادا ہو گیا نا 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 مینوں گل یاد آ گئی مولانا حبیب الرحمان یزدانی اللہ اس مرد کلندر دی قبر منور فرما ہے آندے نے میں نا مکتبہ نمانیاں اردو بازار گجراں والے کھلوتا ایک مائی آ گئی دکان والے نو آندی ہے ویرا موٹے حرفاں والا قرآن دئی موٹے حرفاں والا قرآن دئی میں آکھیا ماں او کی کرنا ہی اے دھی ویانی ہے تے او دے جھیت وچ نال ٹورنا ہے دھی ویانی ہے تے قرآن نال دینا ہے یزدانی صاحب فرماتے نے میں آکھیا ماں جی نال اونوں اے وی آکھیا جی نال اونوں اے وی آکھی کہ دھیے قرآن صرف رکھنا نہیں ہوں بلکہ قرآن پڑھنا بھی ہاں نالے بھی آکھی موٹیاں حرفاں والا قرآن پڑھنا بھی ہاں
سبحان اللہ. پتہ یہ لگا کہ قرآن صرف اچھا خرید کے تے سنبھال کے رکھ دین نال اجر و ثواب نہیں ملنا، بلکہ انہوں پڑھن نال اجر و ثواب ملنا ہے. وگرنہ قرآن قیامت والے دن جڑا اس بندے دے حق وچ سفارش کرے گا جڑا پڑھدا ہے. جڑا نہیں پڑھدا قرآن تے او دے واسطے دنیا تے ہی جناب او دے خلاف قرآن جڑا دنیا تے ہی قرآن دی سزا مل جاندی ہے. جڑا قرآن نو کنڈ کر دیندا ہے وہ قرآن تے اپنی فریاد آپ کردا ہے. قرآن تے اس بندے نال شکوا کردا ہے جڑا قرآن نو خرید کے پڑھدا کوئی نہیں، ایدی تلاوت کوئی نہیں کردا. قرآن او دے نال شکوے دا اظہار کردا ہے. قرآن کی آندا ہے؟ آندا تاکوں میں سجایا جاتا ہوں، تاکوں میں سجایا. اسا قرآن نو کادے واسطے رکھیا کہ جناب اچھے جے شو کیس کے اندر سجا دیتا، خوشبو لگا دیتی، اونچا کر کے رکھ دیتا. اسی سمجھنے ہیں بس یہ ہوئی ہے. یا کوئی قسم لین دی واری آ گئی، اسا قرآن قسم دے طور تے چک لیا، یا تویز بنا کے اسا گلے چ لٹکا دیتا، یا کھول کھول کے اسا پی لیا. اسی سمجھنے یہ ہوئی قرآن دا حق ہے. نہ، قرآن جڑا خود کہندا شکوا کردا ہے. تاکوں میں سجایا جاتا ہوں، آنکھوں سے لگایا جاتا ہوں، تعویذ بنایا جاتا ہوں، دو دو کے پلایا جاتا ہوں. جزدان و حریر و ریشم کے اور پھول ستارے چاندی کے، پھر عطر کی بارش ہوتی ہے، خوشبو میں نہلایا جاتا ہوں. جس طرح طوطا مینا کو کچھ بول سکھائے جاتے ہیں، اس طرح پڑھایا جاتا ہوں، اس طرح سکھایا جاتا ہوں. جب قول و قسم لینے کے لیے تکرار کی نوبت آتی ہے، پھر میری ضرورت پڑتی ہے، ہاتھوں پہ اٹھایا جاتا ہوں. دل سوز سے خالی رہتے ہیں، آنکھیں ہیں کہ نم ہوتی نہیں. کہنے کو میں ایک ایک جلسہ میں پڑھ پڑھ کے سنایا جاتا ہوں. یہ مجھ سے عقیدت کے دعوے قانون پہ راضی غیروں کے، یوں بھی مجھے رسوا کرتے ہیں، ایسے بھی ستایا جاتا ہوں. کس بزم میں مجھ کو ہار نہیں، کس عرس میں میری دھوم نہیں، پھر بھی میں اکیلا رہتا ہوں، مجھ سا بھی کوئی مظلوم نہیں. یہ قرآن انہاں بندیاں نال شکوا کردا ہے جڑے قرآن نو تے لے آندے نے پر قرآن دا حق ادا کر دے. جڑے پڑھ دے نہیں، پورا پورا سال شو کیساں وچ رکھ دیندے نے، قرآن انہاں دے خلاف شکوا کردا ہے. اللہ سانو قرآن دے شکوے کولو بچائے، قرآن دی سفارش دا حقدار بنائے. آمین ثم آمین. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا دنیا تے قرآن پڑھے گا، قرآن دا حق ادا کرے گا، قیامت والا دن ہوئے گا. اللہ فرمان کے اقرا ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا. اللہ اعلان کر دیں گے او دنیا تے رہ کے قرآن پڑھن والے آ، قرآن پڑھان والے آ، قرآن سکھن والے آ، قرآن سکھان والے آ، اج قیامت والا دن ہو گیا، اج تو قرآن پڑھدا جا. جی میں تو دنیا تے قرآن پڑھنا سے، آج بھی تو قرآن پڑھدا جا تے جنت دے دردے چڑھدا جا، جنت دیاں سیڑھیاں چڑھدا جا. جتھے قرآن دا احتتام ہوئے گا اوتھے جنت وچ تیرا مقام ہوئے گا. اور قرآن والے آ جتھے قرآن دا احتتام ہوئے گا اوتھے جنت وچ تیرا مقام ہوئے گا. اس واسطے قرآن نال تعلق جوڑو، قرآن نال محبت پاؤ. میری ماؤں بہنوں، قرآن نال اپنا تعلق جوڑو، قرآن نو پڑھو، قرآن دی تلاوت کرو. آؤ ذرا میں اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی بھی گل سناواں. ایک دن نا میرے آقا علیہ الصلوۃ والسلام حجرے وچ تشریف فرما نے. آقا فرماندے نے عائشہ جا ذرا فلاں کام کر کے آ، فلاں چیز جڑی وہ لے کے آ. اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا حجرے وچوں نکلیاں تے مسجد دے وچوں گزرنا سی، چونکہ میرے نبی دا حجرہ مسجد دے نال سی
تو अम्मा जी मस्जिद के अंदर तशरीफ ले आईयां, वेखिया की है कि मस्जिद के अंदर एक नबी पाक दा सहाबी बैठा है जिदा नाम हज़रत सालिम रजी अल्लाह तआला अन्हु होवे ते कुरान दियां तिलावतां पे करदे ने। नबी पाक दा सहाबी है जिहड़ा कुरान पिया पढ़दा है ते ओदी आवाज़ बड़ी प्यारी सी, ओदी आवाज़ बड़ी सुहानी सी। ते अम्मा जी आयशा रजी अल्लाह तआला अन्हा मस्जिद विच आके ते खलो गईयां, उत्थे ही खलो गईयां ते कुरान सुनन लग पईयां। अम्मा जी उत्थे ही खलो के कुरान सुनन लग पईयां। हज़रत सालिम कुरान पढ़ रहे हैं, अम्मा जी खलो के कुरान सुन रही ने। पता लगा कि मावां बहना मस्जिद में आके कुरान सुन सकदियां। कई लोग मावां बहना बेटियां नूं मस्जिदां दे विच जाण तो रोकदे ने, इस वजह तो उन्होंने घरों के अंदर बेसकूनी होंदी है, बेचैनी होंदी है, उन्होंने औलाद जिहड़ी है नाफरमान होंदी है। क्यों? जदों माँ की तरबियत ही नहीं हुई, माँ ने कुरान ही नहीं सुनिया, पढ़िया ही नहीं, समझिया ही नहीं, फिर तेरी औलाद की तरबियत किवें करेगी? फिर तेरी औलाद भी तो नाफरमान होएगी। अगर तू उन्होंने मस्जिद विच, मुदरसे विच, जलसे विच, प्रोग्राम में आउण तो रोकेगा तो तेरी औलाद भी जिहड़ी है दीन तो दूर हो जाएगी। वेख लै अम्मा जी ऐशा मस्जिद में खलो के कुरान पईयां सुनदियां ने। एक सहाबी कुरान पिया पढ़दा है। थोड़ी देर बाद वापस गईयां ना जदों, आका फरमांदे ने ऐशा रजी अल्लाह तआला अन्हा लेट क्यों आई है? ते अम्मा जी फरमांदियां ने सोहणिया मैं मस्जिद विचों गुजरन लगी ते मस्जिद विच मैं वेखिया एक तुहाडा सहाबी कुरान पिया पढ़दा सी ते आवाज़ एडी प्यारी सी। अल्लाह दे नबी मैं उत्थे ही खलो के ते कुरान सुनन लग पई। मेरे आका अलैहिस्सलाम ने गल सुनी, आप फटाफट उठे, जल्दी नाल उठे, आप ना मस्जिद में तशरीफ ले आए। आप फरमाने ने मैं वेखा तो सही केड़ा मेरा सहाबी है जिहड़ा मस्जिद में बह के कुरान पिया पढ़दा है, ओदी आवाज़ बड़ी सोहनी है। आका मस्जिद में आए, आके मेरे नबी ने वेखिया कि हज़रत सालिम कुरान पे पढ़ते ने ते मेरे नबी फरमाते ने ये तो मेरा ओहो ही सहाबी है जिहदे मुतल्लक मेरे नबी ने फरमाया जिन्हें कुरान पढ़ना होवे, जिन्हें कुरान सीखना होवे, वो मेरे सहाबी हज़रत सालिम को कुरान पढ़े। क्योंकि उन्होंने आवाज़ बड़ी सोहनी सी, आवाज़ बड़ी प्यारी सी। ते मेरे आका अलैहिस्सलाम ने जदों आके सुनिया कुरान ते मेरे आका हाथ चुक ले दुआ करते ने। कुरान पढ़ने वाले वास्ते मेरे नबी दुआ करते ने। आखो सुभान अल्लाह। और कुरान पढ़ने वाले वास्ते मेरे नबी दुआ करते ने। आका फरमाते ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअल फी उम्मती मिसलका। अर्शां वाले रब्बा तेरा शुक्र है तू एडी सोहनी आवाज़ नाल कुरान पढ़ने वाले बंदे मेरी उम्मत विच पैदा कर दिते ने। अल्लाह तेरा शुक्र है तू एडी सोहनी आवाज़ नाल कुरान पढ़ने वाले बंदे मेरी उम्मत विच पैदा कर दिते ने। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। वेख लै कुरान नू पढ़ना, कुरान नू सुनना, उन्हां दे हक विच दुआ करना मेरे नबी दी सुन्नत है। और कोई कुरान पढ़न वाला होए तो फिर कुरान कोई सुनन वाला हुंदा है। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। देखो ना इमाम काबा शेख अब्दुल रहमान अस्सुदैस हाफिज़हुल्लाह तआला कुरान पढ़ते ने, मजमे में बहार आ जाती है। शेख शुरैम इमाम काबा कुरान पढ़ते ने, मजमे में जनाब लहर ते बहर आ जाती है। इमाम मस्जिद नबी जनाब कुरान पढ़ते ने, मस्जिद नबी के अंदर बहार आ जाती है। तो दुनिया के अंदर पाकिस्तान के अंदर बड़े बड़े ऐसे कारी ने कुरान पढ़ते ने, ईमान ताज़ा हो जाता है। ये तो जनाब कारियां की गल है। अगर साढ़े वड्डे इमाम खतीब जेड़े गुजरे ने ऐसे ऐसे प्यारे अंदाज में कुरान पढ़ते सन कि मजमा के अंदर बहार आ जाती सी। शेखुल कुरान मौलाना मुहम्मद हुसैन शेखुपुरी कुरान पढ़ते सन, मजमा लहलहा उठता सी। हाफिज अब्दुल्ला शेखुपुरी कुरान पढ़ते सन, मजमे च बहार आ जाती सी। यज़दानी शहीद कुरान पढ़ते सन, मजमा झूम उठता सी। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। सैयद अब्दुल गनी शाह साहब कुरान पढ़ते सन, परिंदे खलो के कुरान सुनते सन। अल्लाह अल्लाह, परिंदे खलो के कुरान सुनते सन। अल्लाह ने साड़ी जमात को ऐसा शरफ बख्शिया कि ऐसी ऐसी सोहनी आवाज़ नाल कुरान पढ़ने वाले बंदे अल्लाह ने उम्मत मुहम्मदिया च पैदा कर दिते ने। ते किला इस्लाम दे वासियो तुहाडी भी खुश नसीबी है, तुहाडे मरकज़ के अंदर अल्हम्दुलिल्लाह ऐसे बेहतरीन कारी का मैं एहतमाम किया, इंतजाम किया जेड़े कुरान पढ़ते हैं तो मज़ा ही आ जाता है, तो लुत्फ ही आ जाता है। अज 10वां रोज़ा है, 10 सिपारे पढ़ लेने उन्हें। अज 10 सिपारियां में एक गलती तक नहीं आई।
ایک جگہ تے اٹکے تک بھی نہیں ہے. کون ہے؟ چھوٹا جہا بچہ ہے, 18-19 سال عمر ہے, تے اکھاں تو بھی نبینا ہے, تے قرآن نال اللہ نے سینہ روشن کر دیتا ہے. کدی سن کے تے ویکھو, کدی آ کے تے ویکھو, کدی رونق لا کے تے ویکھو. اسی تے کوشش کرنے ہیں رب دا گھر آباد ہو جائے, لیکن بد نصیبی کہ ساڈے اندر کوئی جذبہ ہی نہیں رہ گیا, کوئی ذوق ہی نہیں رہ گیا, کوئی شوق ہی نہیں رہ گیا. اسی رب دے گھر ویران کر دیتے. جڑے تھوڑے بہتے آباد ہے سن وہ بھی کرونے نے برباد کر دیتے, حکمرانہ نے بے آباد کر دیتے. اللہ ساڈے حال تے رحم فرما دے. اللہ اس بیماری نو ساڈے مگروں لا دے. اللہ اپنے گھر پھر آباد کر دے. اللہ حرمین شریفین نو پھر انہاں دی رونق بحال کر دے. قرآن سننا, قرآن سنانا, اور رمضان دے مہینے دی اندر گل ہی قرآن دی ہے, گل ہی قرآن دی ہے, کیونکہ قرآن دا رمضان نال گہرا تعلق ہے. میرے نبی قرآن پڑھ دے, تساں کہنا کوئی صورتاں بھی دسو جڑیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام پڑھ دے. ایک تے نا ترتیب نال بندہ قرآن پڑھے, ثواب ہے, ٹھیک ہے, پڑھنا چاہیے, لیکن کچھ صورتاں ایسیاں نے جڑیاں روزانہ میرے نبی پڑھ دے ہوندے سن. وہ صورتاں کیڑیاں کیڑیاں نے ذرا اپنے دل و دماغ تے نوٹ کر لو. روزانہ جڑیاں میرے نبی تلاوت کر دے, قرآن پڑھ دے. سورہ یاسین دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ الرحمن دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ اخلاص دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ فلق دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ ناس دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ فاتحہ دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ بقرہ دی تلاوت روزانہ کرنی چاہیے. میرے ویر میرے بھائی, سورہ ملک دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ واقعہ دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ مزمل دی تلاوت روزانہ کرنی چاہیے. تے سورہ یاسین دی تلاوت روزانہ کرنی چاہیے. تے سورہ بنی اسرائیل دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ حدید دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ حشر دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ صف دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ جمعہ دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ تغابن دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ اعلیٰ دی تلاوت روزانہ کرنی چاہیے. سورہ کہف دی تلاوت جمعے والے دن کرنی چاہیے. اے 10 صورتاں نے, بولو کنیاں, اے 10 صورتاں نے میرے نبی انہاں دی تلاوت روزانہ کردے ہوندے سن. انہاں صورتاں نو جڑا روزانہ پڑھدا ہے نہ او دے نزدیک جادو اثر کرے گا, نہ نظر بد اثر کرے گا جناب, نہ او دے تے کوئی جنات دا حملہ ہوئے گا, نہ جادو ٹونے دا اثر ہوئے گا, نہ نظر بد, نہ حسد, نہ جادو, تے نہ دنیاوی پریشانیاں, نہ دنیاوی تنگیاں, تکلیفاں, دکھ, غم, انہاں ساریاں چیزاں دا نجات جڑا اللہ نے قرآن دیا انہاں 10 صورتاں وچ رکھ دیتا. اللہ سانو پڑھن دی توفیق عطا فرما, اللہ سانو تلاوت کرن دی توفیق عطا فرما. اے نہیں کہ رمضان دا مہینہ لنگ گیا تے قرآن تو چھٹی, کئی جمعۃ الوداع پڑھ کے نال ہی وداع ہو جاندے نے. جمعۃ الوداع پڑھ لیا نال ہی وداع ہو گئے. نہیں, انج نہیں کرنا, بلکہ رمضان آیا ہن اے دے وچ اپنے وچ تبدیلی پیدا کرنی ہے. پہلیاں کمیاں کوتاہیاں دور کرنیاں نے, اگو عزم کرنا ہے کہ اسی قرآن نال اپنا تعلق جوڑاں گے, اپنا تعلق مسجد نال جوڑاں گے. اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. تے میرے ویر میرے بھائی, قرآن دا اے دوسرا حق اے وے, پہلا حق اے وے قرآن تے ایمان لے آندا جائے, دوسرا حق اے وے قرآن دی تلاوت کیتی جائے, تے تیسرا حق قرآن دا اے وے تے قرآن تے عمل کیتا جائے, قرآن تے عمل کیتا جائے. عمل سے زندگی بنتی ہے, جنت بھی جہنم بھی. عمل سے زندگی بنتی ہے, جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے, اس واسطے عمل تو بغیر گزارا کوئی نہیں. ہن اسی قرآن تے پڑھنے ہیں, او دے تے ساڈا عمل کوئی نہیں. قرآن کی آندا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون.
قرآن آندا ہے لوگو عبادت کرو اپنے رب دی جنہیں تانوں پیدا کیتا ہے تے تواڈے تو پہلے لوگاں نوں پیدا کیتا ہے تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ ہن مزہ تے تاں ہے نا بندہ قرآن پڑھ کے ایدے تے عمل کرے رب دی عبادت کرن والا بن جائے۔ دعا کرو اللہ سانوں اپنی عبادت کرن والا بنا دے۔ اے جے قرآن تے عمل کرنا۔ قرآن آندا واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، فرمایا دنیا دے لوگوں نماز قائم کرو مشرک نہ بن جاؤ۔ قرآن کہندا نماز قائم کرو مشرک نہ بن جاؤ۔ جڑا بندہ قرآن تے عمل کردا انہوں چاہیے نماز پڑھے مشرک نہ بن جائے۔ قرآن آندا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ اللہ فرماندے نے اے ایمان والےو بے شک شراب، جوا، جناب تیر فال، بت پرستی، یہ ساریاں چیزاں میں تواڈے تے حرام کر دیتیاں نے، اے دے کولو بچ جاؤ، اے دے کولو بچ جاؤ۔ اے قرآن تے عمل کرنا ہے۔ قرآن آندا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا۔ اللہ فرماندے نے اے ایمان والےو کسے دے گھر وچ داخل نہ ہویا کرو جب تک گھر والیاں کولو اجازت نہ لے لو۔ اے ہن قرآن تے عمل دی گل آ گئی ہے، عمل دی تے اپنے گریباناں چ ویکھنا ہے ساڈا کنا کو عمل ہے، اسی قرآن دا حق ادا کرنے ہاں کہ نہیں کردے۔ فرمایا ایمان والیو کسے گھر وچ داخل نہ ہو جب تک دستک نہ دے لو، 3 مرتبہ اجازت نہ لے لو، تے سلام جب تک نہ کر لو اس وقت تک کسے گھر وچ داخل نہ ہو۔ اللہ سانو عمل دی توفیق عطا۔ ایک قرآن آندا ہے یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا، فرمایا ایمان والےو تواڈے کول کوئی بندہ فاسق آ کے خبر دے او دی گل تے یقین نہ کرو جب تک او دی گل دی تحقیق نہ کر لو۔ فرمایا ایویں جنہیں لائی گلی او دے نال ٹر چلی نہ بن جاؤ بلکہ گل دی تحقیق کرو۔ اے ایمان والیاں دی نشانی ہے، قرآن تے عمل کرنے والیاں دی نشانی ہے۔ سنی سنائی گل تے بندے یقین نہیں کردے، قرآن آندا ہے گل سن کے او دی تحقیق کرو تے قرآن تے عمل تد ہوئے گا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اے ایمان والےو اللہ تے او دے رسول دی اطاعت کرو۔ جدوں تواڈے اندر کسے قسم دا اختلاف پہ جائے اپنی گل نو اللہ تے او دے رسول وال لٹا دیو، اللہ تے او دے رسول کولو مسئلے دا حل تلاش کرو۔ قرآن آندا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم۔ اللہ فرماندے نے اے ایمان والےو اپنے آپ نو بدگمانی تو بچا لو۔ قرآن کی آندا ہے اپنے آپ نو بدگمانی تو بچاؤ۔ کیوں؟ بدگمانی کرنا کبیرہ گناہ ہے۔ کسی دے بارے برا سوچنا، یہ بندہ بڑا برا ہے، یہ دے اندر ہے برائی ہے، یہ بندہ بڑا برا ہے، انہوں برا تصور کرنا تے اپنے آپ کو اچھا سمجھنا۔ فرمایا نا نا نا، اے بدگمانی نہ کرو۔ قرآن کہندا ہے بدگمانی کرو بچو۔ اگے فرمایا ولا تجسسوا، جسوسی بھی نہ کرو، ولا یغتب بعضکم بعضا، ایک دوسرے دیاں غیبتاں کر کے آپس وچ نہ لڑاؤ۔ ایک قرآن کہہ رہا ہے ہون بندہ یہ عمل کرے گا تے پھر قرآن دا حق ادا ہوئے گا۔ اللہ سانو حق ادا کرن دی توفیق عطا فرما۔ اللہ فرماندے نے دنیا دے لوگو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ قرآن تے عمل کردا ہے، قرآن جو کہندا ہے وہ کردا ہے، او دے تے عمل کردا ہے، قرآن دا حق ادا کردا ہے۔ فرمایا کہ اللہ قرآن تے عمل کرن دی وجہ تو اللہ قوماں نو بلند کر دیندے نے، اللہ اس بندے نو اونچا کر دیندے نے۔ جڑا قرآن نال جڑ جاندا ہے
اللہ انہوں اچا کر دیندے نے، اللہ انہوں اپنے نال جوڑ دیندے نے، اپنے نبی نال تعلق جوڑ دیندے نے۔ اس واسطے میرے ویر میرے بھائی، وہ معزز سے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے، تارک قرآن ہو کر وہ لوگ معزز کیوں سن؟ انہاں قرآن نو کنڈ نہیں سی کیتی۔ اسی ذلیل و خار کیوں ہو رہے ہیں؟ اساں قرآن نو کنڈ کر دیتی ہے، اسی قرآن دے حق ادا نہیں کر دے۔ اس وجہ تو اسی معاشرے دے اندر ذلت و رسوائی جڑا ساڈا مقدر بن رہی ہے۔ گل میں اختتام ول لے جاواں، قرآن دا چوتھا حق میں تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ قرآن دا چوتھا حق اے وے کہ قرآن دی تبلیغ کیتی جائے، قرآن دی تبلیغ کیتی جائے، قرآن دا واز کیتا جائے۔ تبلیغ کنوں کہندے نے؟ اللہ فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اللہ فرماتے ہیں میرے محبوبہ بلغ، تبلیغ کر۔ کی آکھیا؟ تبلیغ تبلیغ کر کادی؟ قرآن دی۔ ما انزل الیک من ربک، جیڑا قرآن اساں تواڈے سینے تے نازل کر دیتا ہے، سونیا اینو من و ان لوگاں تک پہنچا دیو۔ تے میرے نبی نے بولو تبلیغ کیتی کہ نہ؟ وہ کیتی نہیں، بلکہ میرے نبی نے تبلیغ کرن دا حق ادا کر دیتا ہے۔ قدم قدم تے، ہر مقام تے، اوکھے سوکھے ویلے میرے نبی نے قرآن دی تبلیغ کر کے وکھائیے۔ لوکاں دشمنیاں کی دیاں، الزام لائے، بہتان لائے، پتھر مارے، رستے وچ کنڈے کھلارے، اوجریاں سٹیاں، دیوانہ آکھیا، مجنو آکھیا، تانے دتے، مینے مارے، میرے نبی نو پریشان کیتا، ہجرت کرن تے مجبور کیتا، میرے نبی دے صحابہ نو تنگ کیتا، لیکن میرے نبی دا حوصلے وچ فرق نہیں پیا، بلکہ جیوں جیوں میرے نبی دی تبلیغ وچ رکاوٹ پاندے رہے، میرے نبی تیوں تیوں قدم بڑھا کے رب دے قرآن دی تبلیغ کر دے رہے، لوگاں تک میرے نبی پہنچاندے رہے۔ آپ نے پھر امت دیا لوگاں نو فرمایا بلغوا انی ولو آیا، بلغوا انی ولو آیا، فرمایا تبلیغ کرو، اگر تانوں ایک آیت بھی آندی ہے او بھی لوگاں تک پہنچا دیو۔ یہ صرف ساڈا کام نہیں تبلیغ کرنا، ہر مسلمان دا کام ہے تبلیغ کرنا۔ اے تسی جننے آئے ہو تہاڈا حق بندا ہے اج دے اے 5 حقوق اگے جا کے کم از کم ایک ایک بندے تک پہنچانا۔ اگر نہیں پہنچاؤ گے تو خیانت کرو گے، اگر پہنچاؤ گے پھر تسی حق ادا کرو گے، پھر تہاڈا کوئی آن دا مقصد بھی پورا ہوئے گا کہ اسی گئے سا انی دور چل کے ساڈے پلے کوئی چیز پئی ہے، اسی عمل کرنے والے بن گئے ہیں۔ اس واسطے تبلیغ کرنا، لوگاں تک قرآن دی دعوت نو پہنچانا، اے ساڈے ذمے قرآن دا حق ہے۔ کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر۔ اللہ فرماندے نے تسی بہترین امت ہو۔ دوسریاں بھی تے امتاں گزریاں نے، لیکن امت محمدیہ نو بہترین امت کیوں کیا گیا ہے کہ تسی لوگاں نو تبلیغ کر دے ہو، لوگاں تک قرآن دی دعوت نو پہنچان دے ہو۔ اس واسطے قرآن دی تبلیغ کرنا، قرآن دی تبلیغ کرنا اے ہر مومن دے ذمے قرآن دا حق ہے۔ ویسے تے جناب علماء کرام دن رات تبلیغ کر رہے نے، اہل حدیث تے جلسے، اہل حدیث دیاں کانفرنساں، اہل حدیث تے درس قرآن دے پروگرام، اہل حدیث دیاں مسجداں، مدرسے اور کانفرنساں، جناب اے قرآن پاک دے ترجمے تفسیراں، اے تبلیغ ہو رہی ہے دنیا دی اندر۔ علماء جا رہے نے، آ رہے نے، تبلیغی آ رہے نے، جا رہے نے، دن رات تبلیغ کر رہے نے۔ ہر فرد و بشر دا حق بندا ہے کہ قرآن دے اس حقوق دے عمل کرے، قرآن دی تبلیغ کرے، جیڑا مسئلہ قرآن دا آندا ہے اونوں اگے پہنچا دے۔ اللہ سانو اے حق ادا کرن دی توفیق عطا فرما۔ آخری حق قرآن دا پنجواں حق قرآن دا کہ قرآن نو نافذ کیتا جائے۔ کی کیتا جائے؟ ہون ہولی ہو گئے، قرآن نو نافذ کیتا جائے، قرآن نو نافذ کیتا جائے، قرآن دا نفاذ کیتا جائے۔ نافذ کیویں کرنا ہے؟
قرآن نو نافذ میں کرنا کہ ہر بندہ اپنے وجود تے قرآن نافذ کرے تا ہی قرآن نافذ ہوئے گا. ہر بندہ اپنے وجود تے قرآن نافذ کرے. کی مطلب؟ قرآن جو کہندا ہے اس طرح اپنی زندگی گزارے. اپنے گھر دا ماحول بیوی بچیاں دا جیڑا قرآن دے مطابق کرے. پھر اپنی سوسائٹی گھریلو رشتہ دار عزیز و اقارب جناب انہاں دا ماحول سیٹ کرے, انہاں نو تبلیغ کرے, انہاں تے قرآن نافذ کرے. اس طرح اینو کہندے نے قرآن نافذ کرنا. قرآن دا یہ حق ادا ہوندا ہے. ویسے تے عام طور تے حکمراناں دا یہ کام ہے کہ ملک دے اندر قرآن نو نافذ کرن. جدوں ملک دے اندر قرآن نافذ ہوئے گا پھر ملک دے اندر امن تے استحکام پیدا ہو جائے گا. ساڈے موجودہ حکمران وزیر اعظم پاکستان جناب عمران خان صاحب, انہوں نے نعرہ لایا جی ریاست مدینہ, میں مدینے دی ریاست قائم کرانگا. خان صاحب مدینے دی ریاست 4 سال لنگ گئے نے, اجے تک تے سانو نظر نہیں آئی. مدینے دی ریاست جدوں میرے نبی نے قائم کی تھی قرآن نو نافذ کیتا. میرے نبی نے قرآن پڑھایا, سکھایا, سمجھایا, قرآن نو نافذ کیتا میرے نبی نے. پھر مدینے دی ریاست بنی, مکے دی اندر امن قائم ہویا, میرے نبی نے قرآن نو نافذ کیتا. اگر تسی آکھو کہ قرآن تو ہٹ کے تے ملک دی اندر امن ہو جائے, مدینے دی ریاست بن جائے, رب کعبہ دی قسم ہو سکدا؟ نہیں ہو سکتا, نہیں ہو سکتا. تسی تے پڑھ دیو, ہر تقریر دے وچ پڑھ دیو ایاک نعبد و ایاک نستعین, پڑھ دیتے ہے وہ کافی ہے اللہ ہم سب کی حاجت روائی کے لیے. خدا کے سبھی خاص بندے ہیں, فقط رہنمائی کے لیے پڑھتے ہیں نماز میں سارے ایاک نعبد و ایاک نستعین, پھرتے ہیں پھر بھی در بدر مشکل کشائی کے لیے. اور جناب ایاک نعبد تے پڑھ دیو, مزہ تاں آئے گا جدو ایاک نعبد نافذ کر کے بخاؤ گے. قرآن دا اگر نافذ کر دیو, نفاذ کر دیو, قرآن جیڑا حکم دیندا ہے, قرآن کی کہندا ہے؟ قرآن آندا چور دے ہاتھ کٹو. قرآن کی آندا چور دے ہاتھ کٹو. قرآن آندا شرابی نو کوڑے مارو. قرآن آندا زانی نو سنگسار کرو. قرآن آندا ہے چوری ڈکیتی کرنے والے دا ہاتھ کٹو. ایک قرآن نے حداں مقرر کر دیتیاں نے. جدوں اے قرآن دیاں حداں نافذ ہو جان گیاں تے قرآن نافذ ہو جائے گا. پھر چوری مک جائے گی, ڈکیتی ختم ہو جائے گی, فحاشی اور یانی مک جائے گی, قتل و غارت ختم ہو جائے گی. جب بندہ کہے قرآن بھی نافذ نہیں کرنا تے ملک دے اندر امن آ جائے, استحکام آ جائے, ریاست مدینہ قائم ہو جائے. رب محمد دی قسم اٹھا کے کہنا ساڈے وڈے علماء اے ہوئی دعوت دیندے دیندے دنیا تو چلے گئے کہ لوگوں ملک کے پاکستان دے اندر استحکام ترقی تاں ہی آ سکتی ہے جدوں تسی ملک دے اندر قرآن نو نافذ کرو گے. اگر قرآن نو نافذ نہیں کرو گے پھر ملک دے اندر امن سکون قائم نہیں ہو سکے گا. اللہ ساڈے حکمراناں نو قرآن دا نفاذ کرن دی توفیق عطا فرما. عمران خان صاحب نو چاہیے کہ وڈے وڈے علماء ساریاں جماعتاں دے کٹھے کر کے محقق علماء, دینی سماجی علماء, انہوں نے کٹھیاں کر کے انہوں کو مشورہ لین کہ میں ملک دے اندر اسلام نافذ کرنا چاہنا, اسلامی ریاست قائم کرنا چاہنا, مینوں تسی مشورہ دو, تسی عالم ہو, میں عام بندہ, میری اصلاح کرو. پھر انہوں دی اصلاح دے مطابق خان صاحب اعلان کرن, ملک دے اندر ویکھیا جے پھر جناب مدینے دی ریاست قائم ہوندی. پھر کوئی دکان بند نہ بھی ہوئے, نمازی نماز پڑھ کے جائے گا, وہ دی دکان تو کوئی چیز چوری نہیں ہوئے گی, کسے دے گھر دے اندر ڈاکہ نہیں پئے گا, کسے دا جناب چوری ڈکیتی نہیں ہوئے گی, کسے دا کوئی قتل نہیں ہوئے گا, کوئی شراب نہیں پیے گا, کوئی جوا نہیں کھیڑے گا, کوئی بے نماز نہیں رہے گا. ہر پاسے امن امن استحکام تے ترقی دی فضا قائم ہو جائے گی. جدو پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ دے نعرے دا نفاذ کیتا جائے گا, پھر ملک دے اندر امن تے استحکام قائم ہو جائے گا. ہے قول محمد قول خدا, فرمان نہ بدلا جائے گا, بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. اور قرآن و حدیث میں یہ تاثیر دیکھی, بدلتی ہزاروں کی تقدیر دیکھی.
اور دیکھو جنہوں نے قرآن نافذ کیتا، میرے نبی نے قرآن نافذ کیتا، ابو بکر صدیق بن گئے، عمر فاروق بن گئے، عثمان ذو النورین بن گئے، علی حیدر کرار بن گئے، خالد بن ولید سیف اللہ بن گئے، ابو ہریرہ حافظ الحدیث بن گئے، عبداللہ بن عباس مفسر قرآن بن گئے، عبداللہ ابن مسعود محدث زمان بن گئے، بلال سیدنا بن گئے، عبداللہ بن ام مکتوم مؤذن مصطفیٰ بن گئے، اور صدقے قربان جاواں اور جڑے چور سن سعد بن گئے، جڑے مشرک سن موحد بن گئے، جڑے بدعتی سن متبع سنت بن گئے، جڑے کافر سن مومن بن گئے، جڑے جہنمی سن جنت دے وارث بن گئے۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے انو قرآن دے 5 حقوق جڑے نے ادا کرن دی توفیق عطا فرمائے۔ میں ان الفاظ تے اکتفا کردہ ختم کرنا، اللہ سانو سارے انو کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔